ویلکم، خوش آمدید اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز۔ اج دی کہانی اے پئی، جیسا کرو گے ویسا بھرو گے، جیسا بیجو گے ویسا ہی وڈھو گے۔ کہ جیہڑا کسے نال کرو گے، اوہ تہاڈے نال سیم اونج ہی ہوئے گا زندگی دے وچ، زندگی دے کسے حصے دے وچ وی لازمی ہوئے گا۔ ایہہ نہیں ہو سکدا پئی تسی کسے نال برا کیتا اے تے تہاڈے نال برا نہ ہووے۔ ایہہ نہیں ہو سکدا کہ تسی کسے نال اچھا کیتا تے تہاڈے نال اچھا نہ ہووے۔ اگر اچھائی کیتی تے تہاڈے نال اچھائی وی لازمی زندگی دے وچ ہی ہوئے گی۔ تے اس متعلق کہانی اے۔ تے کوئی انسان سی، کوئی آدمی سی، تے اوہ نا اپنی گھوڑی جیہڑی ہوندی نا، سواری جیہڑی ہوندی، اوہناں وقتاں دے وچ گھوڑے وغیرہ تے سواری کیتی جاندی سی۔ اوہ اپنی گھوڑی نوں نا ماردا بڑا سی۔ تے ایہہ اطلاع نا بادشاہ کول چلی جاندی، شکایت پہنچ جاندی اے۔ تے اوہ لہٰذا بادشاہ نوں سد کے تے اوہنوں کہندا پئی ہاں جی، ایہہ تیرے تے نا جیہڑی شکایت تیری وصول ہوئی اے، تے کیوں ہوئی پئی؟ کیوں توں اپنی گھوڑی تے ظلم کرنا اینا؟ اوہ بادشاہ دی گل دا جواب نہیں دیندا تے سر نیواں کر کے نا گل سندا اے۔ سن کے تے بادشاہ نوں کہندا پئی نیکسٹ ٹائم نا تیرا ایہہ جیہڑا الاما نہ آوے یا ایہہ شکایت تیری نہ آوے۔ کجھ دناں دے بعد فیر ایہو جیہڑی شکایت بادشاہ کول پہنچ جاندی۔ بادشاہ نوں سددا اے پئی پچھلی واری وی تینوں سمجھایا سی، لیکن توں میری گل دا جواب نہیں دتا۔ اگر توں باز آنا اے ٹھیک اے، نہیں تے ایسے طرح تینوں وی سزا دتی جائے گی یا تینوں میں سزائے موت the order دے دیاں گا۔ اوہ بادشاہ نوں فیر اپنی کہانی سناندا اے۔ اوہنوں کہندا، بادشاہ سلامت، میری گل سنو پئی میں اپنے ماں باپ دا کلا کلا بیٹا ساں، اکلوتا۔ تے میرے ماں باپ نے بڑیاں ریجھاں نال، بڑے پیار نال مینوں پالیا سی، کسے چیز دی مینوں کمی نہیں سی۔ تے میرے والدین جیہڑے نیں، اوہ میری یعنی کہ شادی توں پہلے یا میرے شاید جوان ہون توں پہلے نا فوت ہو گئے نیں۔ تے اوہناں دا بڑا مینوں صدمہ سی تے میں بڑا تنہائی چ رہنا ساں۔ تے جدوں کسے دا وی ماں باپ فوت ہو جاندا تے ظاہری گل اے، اوہنوں صدمہ وغیرہ یا اوہ اس جیہڑی ہوندی پریشانی، اوہدے چوں نکلنا ذرا مشکل ہوندا اے۔ اوہ آہندا، میں اس طرح آہستہ آہستہ اپنے آپ نوں سنبھالیا تے اپنے باپ دا جیہڑا کاروبار سی نا، اوہنوں سنبھالیا۔ لیکن جیہڑی تنہائی سی نا، تنہائی دے وچ ایہہ چیزاں مینوں بڑا ڈسٹرب کردیاں، تنگ کردیاں سن۔ میرے ماں پیو دی یاد تے کجھ میں کلا ساں تے لہٰذا مینوں نا شادی کرنی پئی، میں شادی کر لئی۔ جس ٹائم میں شادی کیتی تے جیہڑی میری بیوی سی، اوہنوں میں جد گھر لیاندا اے، اسی دوویں جی کھانا کھا رہے ساں۔ تے کھانا کھا رہے ہاں تے جیہڑی میری بیوی سی، اوہنے صرف ہلکا جیہا اک یا دو یا تن نوالے لائے ہون گے تے اوہنے اس توں بعد نہیں کجھ کھادا۔ میرے دل چ آیا کہ شاید اک ادھا دن یا شرما رہی اے، تد اوہنے پیٹ بھر کے روٹی نہیں کھادی۔ لیکن اوہنے ایہہ میں کی دیکھیا کہ 10، 12 دن ہو گئے نیں، اوہدی مسلسل ایہو روٹین سی۔ تے میں غور کیتا پئی آیا کہ کیوں انج کر رہی، کیوں پیٹ بھر کے کھانا نہیں کھاندی یا میرے توں بعد کھانا کھاندی، کی وجہ اے؟ اوہنے انج کی ہویا کہ اک دن نا رات 12 وجے میری بیوی اٹھی اے تے اٹھ کے کتے جان لگی تے میری وی اکھ کھل گئی یا مینوں جاگ آ گئی تے لہٰذا میں اس طرح کیتا پئی اپنی بیوی نوں ایہہ محسوس کرایا کہ جس طرح میں نہیں اٹھیا یا جاگیا نہیں۔ میں اپنی اکھاں بند ہی رکھیاں تاکہ میں دیکھاں کہ ایہہ پئی کی کردی اے۔ اوہنے دروازہ کھول کے نا باہر چلی گئی۔ جس ٹائم باہر چلی گئی تے میں وی اپنے بسترے توں اٹھیا تے اوہدے توں فاصلہ رکھ کے نا تے اوہدا پیچھا کیتا پئی آیا کہ دیکھاں میں کردی کی اے۔ ہن آہندا پئی اسے طرح جا رہے نیں، لگی جا رہی، میں وی اوہدے پچھے پچھے جا رہیا واں۔ نالے میرے دل چ خیال آوے کہ شاید ایہہ کسے ہور مرد دے کول جا کے کھانا وغیرہ اپنا پیٹ بھر کے کھاندی یا کی گل، یعنی کہ میرے دل چ سو سوچاں آ رہیاں سن۔ تے اوہنوں دیکھیا کہ اوہ اک قبرستان دے اندر نا داخل ہو گئی اے۔ تے جس ٹائم داخل ہو گئی تے اگے جا کے نا کوئی اک بھیڑی جیہی شکل دا نا یا بدروح نما شخص مینوں نظر آیا۔ تے میں، حال نھیرا سی کجھ، نالے میں ہٹواں ہو کے نا کسے درخت دے اوہلے کھلو کے نا تے دیکھن لگ پیا پئی کی کردے نیں۔ اوہ آہندا پئی جا کے پہلے اوہنوں ملی اے تے فیر بہہ کے نا گپاں شپاں مارن لگ، گلاں کرن لگ پئے نیں۔ میں دور ساں، لہٰذا اوہناں دیاں گلاں دا تاں مینوں نہیں پتہ لگا پئی کی کہہ رہے نیں۔ تے کی ہویا کہ تھوڑی کو دیر بعد نا اوہناں اک قبر پٹی اے تے قبر پٹ کے نا تے اوہدے وچوں اک مردہ کڈھیا تے مردے نوں نا کھان لگ پئے نیں دوویں۔ جد کھان لگ پئے نیں تے کھا کے نا سارا تے جیہڑیاں اوہدیاں ہڈیاں بچیاں سن نا، اوہ اوسے ہی قبر دے وچ پا کے تے اتے مٹی پا دتی اونج ای۔ تے جس ٹائم اوہ یعنی کہ ٹرن لگی اے نا، تے میں اوہدے توں پہلے نا یعنی کہ اپنے گھر پہنچ گیا تے دروازہ جیہڑا گھر دا اوہ کھلا ای رہن دتا، کیونکہ اوہنے واپس آنا سی۔ تے اک تاں آہندا مینوں غصہ بڑا تے اک مینوں ڈر وی لگے۔ تے آہندا لہٰذا میں آ کے نا اپنے بسترے تے پے گیا۔ اوہ وی آئی اے، اوہنے دیکھیا کہ ستا اے، تے اوہ وی آ کے سوں گئی اے۔ تے میرے دل چ بڑا وی غصہ وی اوہدے خلاف، تے نالے میرے دل چ آوے وی ایہنوں نیک راہ تے لاواں، ایہنوں کسے طریقے نال سمجھاواں۔ تے کی ہویا، صبح ہوئی، اوہنے ناشتہ نوشتہ بنا کے تے رکھیا اے تے میں اوہنوں روٹی کھا رہیا اسے طرح، فیر اوہنے ہلکے جیہے دو تن نوالے لائے نیں۔ غصہ سی مینوں، نہ رہ آئی۔ میں اوہنوں کہیا وی جنا ایہہ ٹیبل تے کھانا پیا اے نا، مردار نالوں تے مزیدار اے، کہ مردہ کھان نالوں مزیدار اے۔ تے اوہنوں اینے نال یقین ہو گیا یا اوہنوں شک ہو گیا وی ایہنوں نا میری اصلیت دے بارے پتہ لگ گیا اے۔ اوہنے پانی جیہڑا پیا سی نا گلاس دے وچ، اوہدے تے کجھ پڑھیا تے میرے اتے چھڑک دتا۔ چھڑک کے تے اوہنے کہیا وی توں ہن کتا بن جا۔ اوہنے مینوں نا بڑے غصے نال نا ایہہ لفظ کہہ دتے تے اوہدے کہن دی دیر سی تے میں کتا بن گیا۔ تے اوہنے نا مینوں بنا کے نا کتا تے میرے تے نا ظلم کرنا شروع کرتا۔ مینوں ماریا اوہنے اینا کہ مینوں زخمی کر دتا تے مینوں آپدے گھروں کڈھ دتا اوہنے۔ تے جد میں گھروں نکلیا واں تے جیہڑے محلے دے یا آسے پاسے دے دوسرے کتے سن، اوہناں دیکھیا مینوں کہ انجان اک کتا اے، تے ظاہری گل اے، کتے وی تسی ویکھو گے نا تے انجان کتے نوں دوسرے کتے جیہڑے نیں پے جاندے نیں۔ اوہ کہندا لہٰذا اوہ وی مینوں وڈھن واسطے نا میرے ول ودھے نیں تے میں اوتھوں کسے نہ کسے طریقے جان بچا کے نا قصائی دا جیہڑا پھٹا ہوندا نا اوہدے تھلے یعنی کہ لک گیا۔ تے اوہ قصائی نے میرے تے رحم کھا کے نا دوسرے کتیاں نوں مار کے بھجا دتا تے میں اوتھے بہہ گیا۔ تے میں اپنی تھوڑی حفاظت ویکھی، سکیورٹی ویکھی کہ ایتھے میں سیف ہیگا واں تے میں اوتھے رہیا۔ قصائی گیا رات آپدے گھر واپسی تے صبح جس ٹائم آیا تے میں اوتھے ای۔ تے کہندا اوہنے نا بوٹی کڈھ کے نا اک چھلکا یا جو وی چھچھڑا وغیرہ میرے اگے سٹیا تے میں اوہدے ول ویکھیا وی نہ۔ جد میں ویکھیا نا تے اوہنوں وی غصہ چڑھ گیا قصائی نوں کہ میں ایہنوں یعنی کہ بوٹی وغیرہ سٹی تے ایہنے کھادی کیوں نہیں؟ کہندا سوٹی لے کے نا مینوں مارن واسطے میرے ول ودھیا تے میں اوتھوں بھج اٹھیا۔ تے بھج کے میں آ کے نا اک ہوٹل تے آ کے بریک لائی اے تے اوتھے یعنی کہ نان بندے سن۔ تے اوہ ہوٹل دا جیہڑا مالک سی یا اوہنے نا نان جیہڑا نا تھوڑا جیہا لاہ کے میرے ول سٹیا تے اوہ میں کھادا۔ تے میں دل چ سوچیا وی چلو ایتھے کھان نوں تے کجھ ملے گا نا، چلو ایتھے جنی دیر دیندے نیں روٹی نوں اونی دیر ایتھے رہنے آں۔ آہندا لہٰذا میں اوتھے رہنا۔ تے جیہڑا اوہ ہیگا سی نا اوہ بندہ، اوہنوں میرے نال نا لگاؤ جیہا ہو گیا۔ اوہنے مینوں گھر وی آپدے لے جانا تے واپسی تے فیر اوہدے نال ای میں آ جانا تے اوہنے مینوں روٹی راٹی دے دینی یا پا دینی، میں کھا لینی۔ اک دن کی ہویا کہ عورت نا اوہدے کول ناناں دا واہوا آرڈر سی، اوہ لے کے نان تے پیسے اوہنوں دے کے جا رہی اے۔ آہندا کہ میں اوہدا پلو جیہڑا نا اوہ پھڑ لیا۔ پلو اوہنے میں دنداں نال انج جکڑ لیا، دوسرے چھڑان تے میں چھڈاں نا۔ اوہ آہندا میں کی کیتا، میں گیا واں تے جیہڑے اوہنوں سکے دتے سن نا اس عورت نے ناناں دے بدلے، اوہدے وچوں اک سکہ جیہڑا کھوٹا سی تے میں لیا کے آپدے مالک نوں وکھایا۔ تے اوہ سمجھ گیا وی اچھا ایہہ رولا اے، تد ایہہ تیری جیہڑا پلو جیہڑا چھڈن نہیں سی ڈیا۔ اوہنے آکھیا وی عورت نوں بھئی توں ایہہ کم کیتا تے لہٰذا اس بار کتے نے جیہڑا نا تیرے نال سلوک کیتا اے۔ تے توں بھئی اگر انج دا کوئی ہور وی لیائیں گی تے سیان لے گا۔ اوہنے انج ای کیتا، اوہ دو چار ہور پائے تے اوہنے بھئی سیان لئے، اوہنے علیحدہ کر دتے۔ اوہ آہندا کہ میں انج ای علیحدہ کر دینے۔ اوہنے اسے طرح نا کوئی وی گل ہووے تے تہانوں پتہ محلے چ پھیل جاندی، جیویں چن چڑھے تے ساریاں نوں پتہ لگ جاندا اے۔ اوہنے انج ای محلے چ سارے گل پھیل جاندی اے تے دور دور توں تک لوکی نا جیہڑے نیں اوہ میں ازمان واسطے نا سکے لیان تے میں اوہناں چوں جیہڑے کھوٹے نیں اوہنوں علیحدہ کر دیواں۔ تے اک عورت آئی اے، اوہنے وی آ کے نا اسے طرح ای نا میرا امتحان لیا اے تے میں اوہ وی سکے جیہڑے علیحدہ کر دتے۔ عورت بڑی خوش ہوئی تے جان لگیاں نا اوہنے مینوں اشارہ کیتا تے میں اوہدے پچھے جیہڑا نا چلا گیا، آہستہ آہستہ میں اوہدے پچھے چلا گیا۔ کہندا وی جا کے اوہ اک گھر چ وڑی اے تے دروازہ کھولیا تے دیکھیا کہ پہلے سامنے نا اک بڑی خوبصورت لڑکی بیٹھی ہوئی اے۔ تے اوہ جا کے اوہنوں کہندی کہ ایہہ اوہ کتا اے جیہدی بڑی مشہوری اے۔ کہندی وی اوہنے نا اوہدے ول دیکھ کے نا بڑے غور نال آہندا وی میرے ول اوہنے ویکھیا۔ ویکھ کے تے اوہنے نا پانی توں کجھ پڑھ کے نا تے میرے تے چھڑکا ماریا تے مینوں کہندی وی اگر توں کوئی ہور شکل دا، کوئی ہور تیرا روپ ہیگا تے توں اوہدے وچ آ جا۔ کہندا کہ اوہدے اینی کہن دی دیر سی تے میں اپنی اصل حالت دے وچ آ گیا، انسان بن گیا۔ جس ٹائم میں انسان بن گیا تے میں اوہنوں نا اپنا سارا واقعہ سنایا کہ ایہہ میرے نال ہویا۔ اوہنے، اچھا ایہہ گل اے۔ اوہنے، اگر اوہنے تیرے نال انج کیتا نا تے اوہدے نال وی انج ہونی چاہیدی اے، اوہنوں وی سزا ملنی چاہیدی اے۔ اوہنے اک مینوں تھوڑا جیہا پانی دتا، اوہدے کجھ پڑھ کے نا مینوں اوہنے دتا تے اوہنے کہیا، جا توں اپنی بیگم تے نا ایہہ پانی چھڑکا کر کے نا جو توں کہویں گا نا ہن اوہ بن جائے گی، لہٰذا اوہنوں اوہدے کیتے دی سزا جیہڑی اوہ ملنی چاہیدی اے۔ آہندا میں جی گیا واں گھر۔ گھر دا جدوں میری بیگم نے مینوں ویکھیا تے اوہ بڑی ویکھدی رہ گئی تے پریشان ہو گئی، حیران ہو گئی وی ایہہ کیویں انسان بن گیا۔ آہندا وی اوہ ہالے ایسے اوہنے سوچن ای ڈئی سی تے میں پانی دا چھڑکا ماریا اوہدے تے، چھٹے مارے نیں تے میں اوہنوں کہیا وی توں گھوڑی بن جا۔ تے اوہ بھئی اوسے ٹائم نال گھوڑی بن گئی۔ تے فیر ایہہ بادشاہ سلامت اے، ایہہ اوہی ای گھوڑی اے کہ جس نے میرے تے ظلم کیتا سی تے میں اوسے ظلم دا ایہدے کول بدلہ لینا، اوہنوں مارنا واں۔ میں کوئی ظالم انسان نہیں اے۔ تے بادشاہ بڑی حیرت نال اوہدی کہانی سن کے، اوہدی گل سن کے نا، تے لہٰذا اوہنوں نا بندے نوں رہا کر دیندا، اوہنوں کوئی سزا دا حکم جیہڑا نا نہیں دیندا۔ تے ایہہ کہانی سی بھئی جیسا کرو گے ویسا بھرو گے، جیسا بیجو گے ویسا ہی کٹو گے۔ تے امید اے کہ اج دی کہانی تہانوں چنگی لگی ہوئے گی۔ تے نیکسٹ ویڈیو وچ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ اپنے میزبان سرفراز نوں دیو اجازت۔ اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔